نبی نو رب نور کیا تے کوئی نہیں حضور جیا نبی نو رب نور کیا کوئی نہیں حضور جیا نبی نو رب نور کیا تے کوئی نہیں حضور جیا نو رب نور کیا کوئی نہیں حضور جیا نبی نو رب نور کیا کوئی نہیں حضور جیا نبی نو رب نور کیا کوئی نہیں حضور جیا سیدا دے در تے بیٹھ گیا جو بھی آکھ سیدا دے در تے بیٹھ گیا جو بھی آکھ سیدا دے در تے بیٹھ گیا انصاری برادران نے جڑی میزبانی کیتی او تے کمال سی پر پائی ادریس گل نے جڑی میزبانی کیتی او محبتاں دی یاداں وچ ہمیشہ قائم رہ گئی پائی عتیق نے جڑی وفاداری کیتی او وی ہمیشہ محبتاں چ یاد رہ گئی اے سارا پیار سونے دی نسبت نال اے تے سونا نو جڑی سب تو زیادہ پسند شاناں دی اپنی تھی اے اس تھی دے صدقے اللہ کریم میرے پورے پنڈ نو دین تے دنیا دی خیر آخری لائن تاکہ بھائی ادریس چند منٹ رہ گئے تاکہ عمران آسی صاحب تو پہلے پہلے انہوں نے اپنی حاضری نہیں پڑھی ایک شعر نہیں پڑھیا مگر میرا دل ہے جو بھی آ کے سیدا دے در تے بیٹھ گیا جو بھی آ کے سیدا دے در تے بیٹھ گیا نور موبائل والی میرا سجن میرا بھائی اللہ ان کے رزق میں بھی برکت دے بھائی جو بھی آگے سیدا دے در تے بیٹھ گیا پاری سے تطہیر زہرا سے تطہیر زہرا پاری سے تطہیر زہرا جان سرور دے جان سرور دے تقدیر جان سرور دی او جان سرور دی پانی دا حسنین دی تے شان حیدر دی او شان حیدر دی او نہیں اک تا کدی وی کس مقام تے مقام تے جیڑا بو دے پتنا دے قدم چنے گیا سچے بابے پتنا دے قدم چنے گیا جیڑا بو دے
علی کا سب لے کے آیا پر کے لے گیا جاندے جاندے کیونکہ سیدنا صدیق اکبر کے وفادار علی کے وفادار ہیں اور علی کے وفادار سیدنا صدیق اکبر کے وفادار ہیں علی علی ہے علی علی ہے علی علی ہے علی علی ہے نگر نگر ہے Haydar,